کچھ ہو کے جناب عثمان غنی دی چٹی داڑھی کو بہت ساری کرے فرمایا میرا پیارا عثمان تر تیرا دی رب رحمان تیری قبر دا بڑھ سی جنت البقیع وچ نشان تو ہے جامع القرآن میری امت تے تیرے بڑے نے احسان دیا خوشخبری کھڑا سن دے میرا محمد نبی آخر الزمان عثمان جہنم دا ذکر سی اتنا نہیں ہوندا حشر دا ذکر سی قرآن نہیں ہوتی 50,000 سال نہیں ہوتی یہ نہیں ہوندا قبر دے وچ بندہ تنہا کلا ہوتی سوری سامی ہوتی ذکر سی اتنا نہیں ہوندا مگر جے موت دا ذکر سی ڈاڈھا روندا ایندا معاملہ کیا ہے جناب سیدنا عثمان غنی اٹھی کے پاس پیغمبر دے قدم چوم کے دے آقا میں تارے قدم چوم دے ڈاڈھی لذت پہ آندی جی یہ تارے قدم جناب جبریل امین چوم دے ہن آقا جی موت دا ذکر کرن دے واسطے زیادہ رونا جو مردے ٹائم دنیا تو انسان دے سارے بھرم کھول وجنے نا انسان دنیا تو مرنا ہی اپنے دیکھن بگانے دیکھن امیر دیکھن غریب دیکھن وسیب دیکھن برادری والے دیکھن سجن دیکھن دشمن دیکھن آخر یار دنیا سے بڑا نہیں کہیں تری رات یا حساس بشاش نہ تھا کہیں کپڑے دی استری خراب نہیں تھی کہیں کپڑے کو محل کچھ لگانی پسند نہ کرنے دا اج دنیا تو مویا جو پیدا شکل تو دیکھوں جی شکل چنگی ہو سی متھا چہرہ نورانی چمکتا پیا سی آخر یہ رب راضیا جو مردے ٹائم ہی شکل چوروی دے چند دی گار